امام دے بچیاں نو شہید کرن لگا وے آندا ننیا ویرا گل نہ لگی میں تینوں ابو والا پیار دیواں جدوں ویرا دونوں شہدا دے شہید ہو گئے نہیں ادھر امام یکم محرم کربلا حضرت عباس سلمدار خیمے لے کے کھڑے نہیں خیمیاں تے علم لا کے کھڑے نہیں حسینی علم پکڑے آیا وے جدوں خیمیاں دے اندر بیبیاں کھڑیاں بیٹھیاں ہویاں نہیں خیمے لاگے نہیں یکم محرم سید نے دیوے وڈے کر دیتے جنہ واپس جانا جا سکتے جی کوفیاں بے وفائی کر دیے مگر ایک بھی واپس نہیں گیا وے 72 آدمیاں تے مشمل قافلہ 3 شہید ہو گئے نہیں عرض کرنا چاہ رہا میں جدوں امام دا قافلہ کربلا دے اندر موجود ہے 7 محرم تک مذاکرات نے 4000 کوفی فوج دا گھیرا کتیا گیا وے جدوں کوفی فوج نے محاصرہ کر لیا خاندان رسول دا محاصرہ کر لیا گیا وے جدوں نواز رسول دا محاصرہ کر لیا گیا ہے عرض کرتا پیا گھیرا کت لیا گیا وے ابن زیاد دا سوائی آیا ہے کہندا حسین ابھی بیعت کرو کہندے میریاں شرطاں نہیں 3 شرطاں ابن زیاد کو گئیاں نے لاگے شمر پلید بیٹھا وے شمر زیل جوشن بیٹھا ہے کہندا نا ابھی بیعت کرو شرطاں ساری من لیاں کہندے ابھی جاؤ ابن زیاد نے بھیجیا شمر نو جا کے سختی کرو جدوں ہوتا ابن زیاد دا بھیجیا سبیل آیا وے بے ایمان آیا وے دنیا دا کتا آیا وے کہندا نہر فرات تے پابندی لا دو 1000 فوج اور لے کے آیا وے 5000 دا لشکر ہو گیا ہے میدان کربلا وے 7 نو سید تے پانی باندے ابن زیاد دے سوائی پانی پی سکدے نہیں لوگوں تے آنل لوگوں شمر دے من والے کتے بلے تے پانی پی سکدے نہیں نبی دی آل نہیں پی سکدی حوض کوثر دے وارث ترے آئے نہیں نبی دی آل ترے آئیے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا 7 نو سید دے پانی باندے میں ویڈیو سنتے آنل ویڈیو کہنا ہونا خطا بچ کدی میں اتھے زندہ ہوندا میں آندا ظالمو کدے تے پانی بند کر دے جے حسن حسین اپنے نا دی ماں دے گھر دے اندر نہیں میرا نبی گزردا پیا وے حضرت جناب سلمان پارسی نال نہیں حضرت ابو ہریرہ روایت کر دے نہیں جدوں نبی کریم جا رہے نہیں گھر چ رونے دی آواز آئی ہے ننے صدا دے آندی میری بیٹی کیوں روئے ابو جی ہر چ پانی موجود نہیں مشکیزہ لاؤ مشکیزہ کھا لیے میرا نبی ہوگے اگر پانی چ ہاتھ پاوے رب انگلا چنہرا جاری کر دیندا ہے میرا نبی ہوگے کھارے کھوج لب پاوے میں مدینہ پاک اس کنویں تو پانی پی کے آیا میں اج بھی مٹھاس والا ہے اج بھی پیار والا ہے اج بھی شفا والا ہے جتے 17 نبیاں پانی پیتا ہو اس کنویں دا بھی پانی پیتا ہوئے ذرا دھیان کریا جے جدا نبی کھارے کھوج لب پاوے رب میٹھا کر دیندا وے جمعے چ دعا منگے می دی رب ارتے می پا دیندا وے میرے نبی نے گوچ حسین اٹھایا ہے میں نہ کاش ابن زیاد میں اتھے ہوندا میں تیرے سامنے حدیث رسول پڑھتا ہوں شمر تیرے سامنے حدیث رسول پڑھتا ہوں او ظالم لعنت نہ کھٹی ساری عمر لعنتاں پین گیاں جنہاں نوں پیاس نہ نشید کرن لگا وے نانے نے گوچ اٹھایا ہے انج کر کے میرے مصطفیٰ دیاں اکھاں ڈولدیاں پئیاں اپنے حسین نوں اپنے اونٹاں دے قریب کیتا میرے نبی نے زبان بیکار نکالی نبوت والی زبان نکالی ہے فرمایا لے میرے اصلاح دے آؤ ذرا منہ کھول اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لو تیرے نانے کو تیرا پیاس سارا برداشت نہیں ہوندا میرے نبی نے فرمایا میں جنت چ چاتی ماری اوتھے کنجری بھی پھرے شیابان دے سونے جنت تے کنجری دا سیر کی ہے آندے نے پوچھو گئی کیویں انہیں ویکھیا کتے دا بچہ بلکدا پیا پیاسا انہیں توپ چو پھڑ کے چھانچ رکھیا کپڑے دی لاج بنائی جوتی دا بوکا بنایا خوہ چو پانی کٹ کے کتے دے منہ لایا وے آسمان تو آواز آئی نی کنجری گناہگار ہو کے بے زبان تے رحم کھادائی میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں کنجری کتے دے بچے نو پانی پیا کے جند کھٹ گئی میں کہنا ابن زیاد شمر تینو تے اس کنجری نے نال بھی تشبیہ دماں تے توہین ہے وہ تے گناہگار ہو کے کتے تے ترس کھادا تے انہوں جنت لب بھی تو نبی دی آل پیاسی شہید کر اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ مسلمانوں جدوں دوستا سے کرنا چاہ رہے ہیں 3 دن پانی باندھے 9 محرم دا دن حضرت عباس کھڑے نے بھتیجی کہہ رہی ہے چچا عباس پھر بھی پانی لے کے آؤ نا عرض کرتا چند منٹاں دی بات اجازت چاہواں گا جدوں آلے تو ہار دینا کرو عرض کرنا چاہ رہے ہیں عباس پانی لین گئے نہیں تو تے اپنیاں بھتیجیاں چھڑ کے رشتے باہر لبدا میں پر آ دیاں تیاں دے سر چٹے ہو گئے ماں دیاں تیاں دے سر چٹے ہو گئے رشتے باہر لبدا میں عباس بھتیجی دے
خیمے تے پانی جا رہے ہیں ساکی آلے بیٹھ جا رہے ہیں جدو پانی بھریا مشکیزہ اٹھایا ایک ظالم دا وار ہویا وے مشکیزہ زمین تے پھٹیا پانی اڑ گیا وے عباس دے بازو دے وار ہویا ایک بازو قلم ہو گیا وے ایک بازو قلم ہو گیا وے مسلمانوں جدو عباس نے علم حسینی اٹھایا آیا وے ادھر عباس دا بازو قلم ہو گیا انا للہ و انا الیہ راجعون دوسرا بازو قلم ہو گیا عباس زمین تے گرے شہید ہو گئے شہیدہ زینب خیمیاں دے اندر جدو عباس شہید ہو گئے خیمیاں دے اندر عرض کرتا پیا مسلمانوں آؤ نقشہ سامنے لے کے آؤ جدو عباس شہید ہو گئے قاسم شہید ہو گئے محمد شہید ہو گئے حسین ابن علی آئے خیمیاں دے اندر آئے سجدہ سکینہ دیاں پوجی ایک عرض کرام منو گے میری بیٹی بول ابو جی اساں مشکیزے دے وچوں پانی ویکھیا پانی نہیں گاؤ جدو خیمیاں جو ریت پٹی ہے سید دی بچی نے ریت پٹی ہے جدو خیمیاں دے اندروں سید دی بچی نے ریت پٹی ہے عرض کردا پیا مسلمانوں آل بیت دے نوکرو خاندان رسول نمانے والوں خیمیاں جو ریت پٹی ہے تھلے نمی والی ریت آوے بی بی پاک نے کپڑے چ ریت لے لیے اور دوست عرض کردا کیا دردناک منظر ہوئے گا اپنے ویر گوچ لٹایا ہوئے پھوپھو جان نے ریت کھو دیئے پتی جی نے ریت کپڑے چلائیے دونہ بھی لوگ میاں چے پھوپھی پتی جی نے خیمے چو ریت کھو دیئے اینج کر کے کپڑے دے اندر ریت لے کے وٹ دیتا ہوں کہ کتے پانی دا قطرہ ہو ریت دی نمی والا ہو باہر نکلے میں علی اصغر دے ہونٹا دلا دوں حافظ ابن حجر نے التہذیب التہذیب چلے کے آوے 6 مہینے دا بچہ پیاسا ہے البدایا ورنہایا لے کے آؤں التہذیب التہذیب اٹھا کے دیکھو جدو سید دی بچڑی نے اینج کر کے ویرو ریت نچوڑیے علی اصغر دی ہونٹ دے پانی دا قطرہ گر جے ہونٹ بھی خشک نے تالو خشک مگر ریت کربلا دی خشک ہو چکی ہے آدھی ابو جی اج ریت نمی والی نہیں رہی کربلا چ گرمی بڑی ہے ریت خشک ہو گئی ہے ابو جی قرض کراؤ میری بیٹی بولو ابو جی تو صاحب فرمایا میرا نانا میری امی فاطمہ نو دل دا ٹکڑا کیا کردا سی میری بیٹی میرا نانا میری امی فاطمہ نو دل دا ٹکڑا کھہ کے بلاندے سی دل دا ٹکڑا کھہ کے بلاندے سی آندھڑے میری بیٹی بول ابو جی ایک قرض کرا او جس طرح میری اندنان دادی تاڑے نانے دی تھی تے نانا نہ موڑے آج وعدہ کرو میں بولا تے میری نہیں موڑو گی میری بیٹی بول سیدہ بچڑا ہوئے میری تھی ذرا بول جدو تھی بولے پھر باپ دا دل نرم ہوندہ وے جدو تھی گل کرے باپ دا دل نرم ہوندہ ہے آخر نبی دی گوچو حلیم رہن والا وے دنیا دیتے مسلمانوں آدھی ابو جی ایک قرض کرا منوں گے میرے ویر دے گون خوشک ہو گئے نہیں کوفیاں نو کہو 6 مہینے دے بچڑے دا کوئی قصور بتلاؤ میرے ویر نو پانی دے دو آندے نے بیٹی نہیں موڑ دا لے جانے پر ایک میری گل یاد رکھی تیئے جنہ جدا کلمہ پڑے آئے اپنے نبی دے نواسے دا حیاء نہیں کی تو انہاں تیرے ویر دا کی حیاء کر رہی ہونا تیرے ویر دا کی حیاء کرنا ہے جدوں حضرت نواز رسول شہید ملت دامہ شان لکھ دینے جدوں دوستان کوچ حسین ابن علی نے اپنا لال اٹھایا ہے عرض کردہ بیان دے کوفیو میں نو جان دے جے میں کون اپنے نانے دے کھندیاں دے لوریاں لین والا حسین اپنے نانے دی زبان چوسن والا حسین ممبر دے پین والا حسین اپنے نانے دے کھندیاں دے لوریاں لین والا حسین پستے نبی دے سواروں والا حسین میرے نانے نے سجدہ لمبا کیتا میں پوفیو جان دے جے میں کون پوفیو جان دے جے میں کون عرض کرنا چاہ رہے ہیں نہ دے دیکھتے سہی حرمل دا دیر آیا وے علی اصغر دی حالت جو گزرے آوے کہتے جاؤ ظالماؤ حرملا بیمانو تیر مارے بچڑے سویر تائی جدو نبی دی آلو مانے والو کربلا دا ننہ سلادہ شہید ہویا وے حسین نے وکھیا سفید کپڑے پائے نہیں کربلا چے 10 محرم دے دن حسین سفید کپڑے چے ملبوس ہے کفنی کر دے اندر اور جدو ویکھیا سارے کپڑے
کپڑے خون نہ تارو گے نہیں اپنے بچے چومیا اے تے حسین ہی جاندا ہے جدو 6 مہینے دے بچے دی گردن تیر لگائے گا تیرا میرا بچہ بیمار ہوئے بزرگ رات نیند نہیں آندی بچہ بیمار ہوئے بھوک بھوک جاندی ہے میں ہسپتالاں دے منظر ویکھیا نہیں میں صاحب اولاد ہاں صاحب اولاد نو پوچھو پتر بیمار ہوئے رات نیند نہیں آندی تیر بیمار ہوئے اس حسین دا کی صبر دسو 6 مہینے دا بچڑا جدو گھور چ تیر لگاوے گا آتے لے میرے بچیاں میں تینوں پیاس تے نہیں مکا سکیا پر تیرے خون نہ تیرے ابو دا کرتا تار ہو بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی جویں تیریاں میریاں اکھاں تار ہو گیاں نہیں آخر درد والے بیٹھے آؤ ونا ظالماں نہیں 6 مہینے دا بچہ بھی ظلم دا نشانہ بنا دیتا ہے بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیش میں اصغر سے سکینہ بچھڑ گئی جدو باتیں بازو کٹے پڑے رہی ادھر 10 محرم دا دن ہونے والا ہے یہ خیمے آجے آدھے میری بہن زینب جاننی ہے میں کون آدھی بھائی جان میرا ویر حسین میرا صابر حسین میرا مظلوم حسین میرے نانے نے فرمایا سی میرا حسین شہید ہوئے گا میری بہن جاننی ہے میں کون آندھی ہے میری ماں امڑی جائے دا پتر ہے میری امی فاطمہ دا دودھ پین والا میرا ماں جایا ویر حسین آندھے نے میری بہن کل جدو ویر دی لاش ویکھی کربلا چ نوحہ نہیں کرنا ماتم نہیں کرنا بے پردہ باہر نہیں آنا بھائی جان خیر آندھے نے میری بہن امی فاطمہ نے کہا سی میرا جنازہ جائے رات دے اندھیرے چے جاوے کسے غیر دی نظر نہ پوے میری بہن کتے کل قیامت نو کوئی ساڑی ماں فاطمہ نو اے نہ کہہ دوے نبی حسین دی ماں فاطمہ دے کفن تے غیر دی نظر نہیں پئی میں کربلا چ فاطمہ دی تھی پہ پردہ ویکھی سی سید کربلا چ کھڑائے اینیاں لاشاں پئیاں نے پھر بھی شریعت دا خیال پھر بھی حیا دا خیال ٹپ کے مر جن جڑے اپنیاں پارٹیاں مگر لا کے بے پردہ بیٹیاں نو بھی جو گلیاں چ کھڑا کر دینے پارٹیاں دے مجریاں چ کھڑا کر دے شرم کر مسلمان نہ کہلاؤ چا کلمہ چھڑ دے یا کلمے نہ غداری چھڑ دے انہاں پارٹیاں تیرے کم نہیں آنا تو اپنیاں بیٹیاں نو انہاں پارٹیاں چ بے پردہ کھڑیاں کرنا میں حسین سب کچھ لٹایا ہے پر کیا میری بہن جاننی ہے اس نبی دے دوترے جنہوں رب نبیاں دا سردار بنایا ہے کربلا دے اندر سید انیاں لاشاں دے گرد کھڑا ہے کتے بچے دی لاش کتے پانجے دی لاش کتے پتیجے دی لاش ہے سید تے ظلم دی انتہا ہوگی میرے حسین نے سب کچھ لٹا دیتا ہے حسین ابن علی خیمے اچھ کھڑے نے میری بہن جاننی ہے ساڑی ماں فاطمہ دے کفن تے خیر دی نظر نہیں پئی جدو کربلا چویر دی لاش ویکھے باہر نہ نکلی میری بیٹی سکینہ اپنی دادی فاطمہ دی نصیحت یاد رکھی حسین دی تیاں جنت سردار دی تیاں غیرت بڑی وڈی چیز ہوندی ہے میرے نانے نے فرمایا جدی دی بے پردہ میں وہ باپ بغیرت ہوندا ہے میری تی اپنے ابو دی شان یاد رکھی اپنے ابو دا مقام یاد رکھی اپنیاں بیٹیاں نو نال ٹی وی تے لے کے بہن والے ہو کہ میں حسین دا سامنا کروں ہم کون ہیں کیا ہے وہ خدا یاد نہیں اپنے اسلاف کی کوئی ادا یاد نہیں کر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں بنت حوا کو نچاتے ہیں سر میں پر کتنے سنگ دل ہیں کہ فاطمہ کا حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کچھ تو یاد ہے پر خدا یاد نہیں انہاں پارٹیاں کام نہیں آنا انہاں رواجاں کام نہیں آنا سید کربلا چکیا بد وے خوشل نصیب اللہ دا دین رہ جے او دی آن رہ جے او دی
دی شان رہ جائے مل کے پڑھ لو او دی آن رہ جائے او دی مل کے پڑھو گے سرور او دی آن رہ جائے او دی جے شیراں کو بولو ذرا کربلا دی دا زندہ ہوئے او دی آن رہ جائے او دی نہیں آواز نہیں آئی کج کے بولو دی آن رہ جائے او دی جے لٹی جائے پاویں جو حسین دیا جے مگر نانے دا زندہ اسلام رہ جائے حسین نے حیا دی حد کیوں نہیں ٹوٹن دی تھی کیونکہ نانے نے فرمایا سی جدے گھر چو حیا مک جے دین محمد مک جاندا ہے کربلا چ سید نے سب کچھ گوا کے تے اپنی بیٹیاں نو کیا پہ پردہ نبارانا ادھر 10 محرم دا دن جدوں مسلمانوں اثر دا ویلا آیا میرا حسین ابن علی نماز دے دوران تیمم کر کے سید نماز نہیں تھی شہید ہو گئے نہیں جب کٹھے نے حملہ کیتا کٹھیاں وار کیتا حسین ابن علی تے جدوں حسین شہید ہو گئے نہیں خیمیاں لٹیا جا رہا ہے امام زین العابدین بیمار پڑے نہیں جنہاں نو بیمار کربلا کیا جاندا ہے سیدہ زینب بولی وے شمرا وے نا وار کری میرے ویر دی آخری تصویری وے حسین دا آخری پتری وے نا ماری وے سید دا بچڑا بیماری ہار سگے بڑے آؤ ابن زیاد دا سمائی اور دوستہ جناب مسلم دے بچے شہید کیتے یہ تے شمر پیچھے ہٹے آئے سیدہ زینب پریشان آؤ امام زین العابدین قیدی بن گئے نہیں ہمیان لٹیا جا رہے آئے زین العابدین قیدی بن گئے نہیں جدو دوستہ امام قیدی بن گئے نہیں سیدہ سکینہ قیدن بن گئیاں نہیں جدو قافلہ چلے آوے شمر حسین دی چھاتی تے چڑھے آئے جو ظالمان خدا تے نگارت کر دیں داؤ جدو چھاتی تے قدم رکھے آؤ سر حسین تر تو جدا کیتا ہوئے انج چھوڑے نہ میرے حسین دا سار کٹے ہوئے میرے نبی دی خواب پوری ہوگی منو جبریل دس کے گیا ہے میرا بچہ شہید ہو جائے گا ہے میرا بچہ شہید ہو جائے گا ہے میرا بچڑا شہید ہو جائے گا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں انا للہ و انا الیہ راجعون حسین ابن علی شہید ہو گئے نہیں جدو سیدہ زینب دی سواری تری ہے آدھی وے سواری والے آؤ ذرا ویر دی لاش دے نیڑے لنگی سیدہ زینب نے ویکھیا تارنے نہ دی پیا ہے زمین تے سر حسین نیزے چڑھے آئے اگے سر حسین جا رہے آوے کہندی ہے سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں آج کفن میں تیرا شہر مدینہ دوری آج بھی پہن تورے ستیانے تو ویرو ذرا تیان کرے آج ٹیلی فون جاوے ماں جائیے جڑا پرا تیرا نہ بولدا نہیں آج اللہ نو پیارا ہو گیا میں پیدا کرنے والے دی قسم اٹھانا ایتھو ٹیلی فون جاوے کہہ دیاں بے ویرو کفن نہیں ٹیلی فون بند ہون تو پہلا کہہ دیاں میں ویرو کفن میں لے کے آنا جے ویر دا آخری جوڑا میں لے آنا جے منو ماڑی نہ سمجھے آجے میں ماڑی ضرور پر ماں جائے امڑی جائے دا او بزرگو آج جا کے پہنا نو گل نہ لہا لو پہنا اوڑنے جڑیاں آخری وقت بھی کھے دیاں نے میں ویکھے آجے لوگ بیویاں کٹ رو دیاں جے جب میں کٹ رو دے ماں چاہیاں بہتا درد نہ رو دیاں آدھیاں نے مٹ گئے نقشے قدم ویر دے بنو ویلا آوے کھاؤن ویکھ گرانو جدرے لگے میریاں کیاں لائے ساون وہ ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون بائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون وہ شال نمانیاں بینوں شالا مرن ویر کسے دے تینا ہون مانیاں بہنا وہ جس بیل دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا حسین نے دیتے چڑھے جدو سید دی سواری کربلا تو کوفے پہنچیے سونے دی تھالی چے سر حسین رکھے آئے ابن زیاد نے انج کر کے میرے حسین دے ہونٹاں تے چھڑی مار دائے میرے نبی دا غلام کھڑا آیا صحابی رسول کہندہ انہوں نام ماری انہوں ہونٹاں نو میرا نبی بوسے دیا کر دائی زینب دی ہار نکلی آدھی وے ظالمہ میرے حسین دا دشمنہ میرے ویر دے ہونٹاں تے مارنوان لے آؤ ذرا تیان کرے آجے مسلمانوں سر حسین نے
دے تے چڑھے آئے ابن زیاد نے چھڑی ماری میرے حسین دے آن دے ابن علی دے آن دے چھڑی ماری ہے جدو کربلا تو کوفے تو دمشق وال سر چلے آئے اگے سر حسین جا رہے ہیں اگے سر حسین جا رہے ہیں عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں آلے تحال ماننے والوں میرے وال ذرا گل بڑی وڈی ہے دھیان میرے وال بڑی قیمتی بات ہے میری بہنوں میرے ویرو جدو سر حسین کوفے تو دمشق وال چلے آئے دمشق وال چلے آ بی بی دا قافلہ رکے آئے جدو قافلہ رکے آؤں بس اتھی چل جدوں قافلہ رکے آئے عرض کرتا ہے ایک پردہ نشین بی بی آئی کہندی وے 10 فاطمہ دی تھی کیڑے خیمے چ بیٹھی حضور دی دوتی کیڑے خیمے چ بیٹھی ذرا دھیان کرے اجے عرض کرنا چاہ رہے ہیں درد مند والے بیت دے نو کرو کہندے تینوں کی کام ہے کہندی وے میں تیرے سرے لگاں گی وے مینوں چھتی 10 نبی دی دوتری کتے بیٹھی کہندے اس خیمے چ اندر داخل ہوئے جدوں اندر گئی بی بی نے کپڑے دے وچوں تھوڑا جا پانی تھوڑی جی روٹی کڈی کہندی ہے بی بی پاک اے ذرا قبول کرنا اینو سید کہندے نے اینو سید کہندے اینو سید کہندے کہن لگی جدو پانی ول ویکھیا 3 دن دی پیاس 4 دن دی پیاس ویرو پیٹ سوکے نال لگا انتڑیاں خشک زبان خشک میرے نبی دی دوتری کہندی ہے نیان مالیے کتے صدقہ تے نہیں سب کچھ لٹیا گیا پر نانے دی شریعت یاد کہتی ہے 10 لوگوں میں شریعت دا مولوی ممبر تے کھڑا ہے کسے ٹائم واجیاں نہیں جائندہ نکاح بھی پڑھونا پہ جاندہ ہے کسے ٹائم جڑو کڑیاں پھول سٹن میرا جال چے جانا بھی پہ جاندہ ہے اسی مولوی ہو کے نبی دی شریعت دے نال بھی را دوگلا پن کر جاندے واہ آل محمد تاڑی عظمت تو قربان سب کچھ کٹیا گیا زینب دا سب کچھ بچھڑ گیا زینب دے لاشا ویر دا سارنے دے تار کربلا چھپیا ہے لاشا پہ گورم کفن پہی ہے سیدہ زینب کہندیاں نہیں آن والی ہے میری امی فاطمہ دے من والی ہے جڑا کھانا لے آئی کتے صدقہ تے نہیں کتے صدقہ تے نہیں میرے نانے نے سید صدقہ حرام کیتا ہے ہندی بی بی پاک نہیں میں تحفہ لے کے آئی کہندی اتنی دور تو چلی کسے ترس نہیں کھادا تو کو پانی لے کے آئی کہندی میں کو گل نہیں جدوں مینوں پتہ لگا نبی دی دوتری گزرتی پئی ہے مینوں ساری رات نیند نہیں پئی کتے قیامت نو حسین دی ماں فاطمہ اے نہ کہہ دے نی تیرے بوئے تو میری بچڑی پیاسی گزر گئی سی کہتی ایسے درد نے ساری رات سون نہیں دیتا آل محمد نے سب کچھ کو آکے شریعت دی پاسداری نہیں چھڑی وآخر دعوانا الحمدللہ